هذا فراق بيني وبينك قال هذا فراق بيني وبينك سأنبئك بتأويل ما لم تستطع عليه صبرا حضرت خضر علیہ السلام نے فرمایا هذا فراق بيني وبينك فرمایا بس ہن تیرے میرے درمیان فراق ہے ہن ساڈی جدائی ہے ہن ساڈے درمیان جدائی آگئی ہن اسی کٹھیاں نہیں رہ سکدے پتہ چلیا جدائیاں دا ذکر بھی قرآن چ ہے ہجر دا ذکر بھی قرآن چ ہے نوجوان پتہ لگیا فراق دا ذکر بھی قرآن دے اندر ہے اس پہ چھوڑے دا ذکر بھی قرآن دے اندر ہے فرمایا قال هذا فراق بيني فراق بینی و بینک ہن تیرے میرے درمیان جدائی ہے تیرے میرے درمیان جدائی ہے میاں محمد بخش نے دا ترجمہ جب فرمایا آپ فرماتے ہیں لے او یار حوالے ربی دے ہمیشہ جدائی رب ملایا کہ آن ملا گے اور امید نہ کائی رب ملایا کہ آن ملا گے اور امید نہ کائی نوجوانوں قرآن نے پھرا کے دسیا جدائیاں بھی دسیاں جے میں جدائیاں دا ذکر کرا حضرت بابا آدم تے حوا جڑے پہلے زمین پہ آئے تے زمین تے آؤندیاں جدائی پہ گئی زمین تے آؤندیاں بھی چھوڑا پہ گیا حضرت بابا آدم سری لنکا اترے اما حوا جدے دے اندر اتریاں اللہ دے نبی حضرت بابا آدم علیہ السلام حضرت حوا نو کتنے 100 سال ڈھونڈ دے رہے نوجوانوں پھر جا کے مقام عرفات دے اندر ملاقات ہوئی پتہ لگیا انسان جدو زمین دے آیا پہلے دنی جدائیاں لگے آیا پہلے دنی جدائیاں تے بھی چھوڑے نال لگے آیا نوجوانوں دنیا دے اندر غم لگے آیا تکلیفہ لگے آیا کہتے میں جدائیاں آدم تے حوا دی عرض کرا پھر بھی بڑی لبی ہے کہ میں ابراہیم تے اسماعیل دیاں جدائیاں عرض کرا لبیاں نہیں کہ میں یوسف تے یعقوب دیاں جدائیاں سناواں اللہ نے قرآن تے فرمایا وَبْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فرمایا پتر دی جدائی چ رو رو کے باپ دیاں اکھاں دی بینائی چلی گئی پتہ لگیا نوجوانوں جدائیاں بڑیاں پرانیاں نے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے نہیں کہ پہلے حضرت خضر تے موسیٰ دی جدائی دا ویلا آیا فرمایا قال هذا فراق بینی و بینک میاں صاحب فرما دے نے اساں تساں قد ملنا مڑے کے ہمیشہ جدائی رومن پھل محمد بخشا کہ رج نہیں شاخ ہڈائی رومن پھل محمد بخشا کہ رج نہیں شاخ ہڈائی حضرت موسیٰ نے آگے آجاتے میں رجے آئی نہیں آجاتے ساڑی ابتدا ہوئی تے جدائیاں بھی پہ گئیاں رومن پھل محمد بخشا کہ رج نہیں شاخ ہڈائی اکھا جی بس ہن میری تو آڑی جدائی ہے اسی کٹھے رہ سکتے ہیں بولو گے ہن نہیں کٹھے رہ سکتے تو آڑی ساڑی جدائی قال هذا فراق بینی و بینک حضرت موسیٰ کلیم نے آکھا جی ٹھیک ہے وعدے دے مطابق ہن میں جانا ہی جانا ہے میں آپ آکھا سی آخری موقع دیو حضرت خضر علیہ السلام پھر او بھی خضر سی نا
علم والا او علم لدنی پچھلے جمعے تسا سنیا علم لدنی کنو کہندے حضرت خضر علیہ السلام نے فرمایا آؤ پھر ہن میں تہانوں دساں کہ میں یہ سارا کچھ کیوں کیتا ہے فرمایا سنو سَأُنَبِّئُكَ بِتَأْوِيلِ مَا لَمْ تَسْتَطِعْ عَلَيْهِ صَبْرًا ہن انہاں چیزاں دی طویل دساں ہن میں گل کراں تانوں مطلب دساں کہ میں کیوں کیتا جنہاں چیزاں تے تواڈے کول صبر نہیں ہویا حضرت موسیٰ نے فرمایا دسو جی حضرت خضر علیہ السلام نے فرمایا کہ او جڑی کشتی سی نا اصل وچ کشتی سی نویں انہاں ساڈے کول کرایہ بھی نہیں لیا آپ نے فرمایا او جڑی کشتی سی نا او اما السفینۃ فکانت لمساکین او جڑی کشتی دے مالک سن نا او مسکین سن کی سن بولو گے میں تو انہوں کو سمجھانا چاہنا میں اس بات سے چاہنا توجہ میرے نوار رکھا جے میں بڑیاں کتاباں درجنہ دے حساب نال پڑھ کے پھر ہیرے چن کے لے ہونا توڑے واسطے فرمایا فکانت لی مساکین او کشتی مسکینہ دی سی اوس دریا دے دوسرے کنارے تک بڑا ظالم بادشاہ او قبضہ گرو پہ او کی کردا ہے کہ جدوں نویاں کشتیاں کو لے کے آندے نے تے او نویاں کشتیاں رکھ لیندا ہے تے پرانیاں انہاں نوں دے دیندا قبضہ کر لیندا نویاں کشتیاں پھر او کاروبار کردا نویاں کشتیاں دا ہر گاہک دا دل کردا نویں کشتی چ بیٹھا نویاں کشتیاں بادشاہ کھو لیندا پرانیاں دے دیندا فرمایا میں انہاں دی نویں کشتی دا تختہ اس واسطے اکھیڑ دیتا کہ جدوں اے پار جاون گے نا تے اگے مسکین نے او بادشاہ انہاں دی کشتی چ جدوں عیب ویکھے گا نا کہ اے تے ٹٹی ہوئی ہے او انہاں کول کھوے گا نہیں تے انہاں دا کام چلدا ہی رہے گا آسی اصل وجہ ہن گرامی قدر حضرات اے دے وچ سانو سبق کی ملدے نے اے دے وچ نچوڑ کیے بے شمار نے مگر میں ایک دو عرض کراں اہل علم نے ارشاد فرمایا کہ جدو ایک کشتی چ بیٹھے سن تے ایک چھوٹی جی چڑیا آئی چڑیا تے آ کے کشتی دے کنارے تے بیٹھی تے اس چڑیا نے اپنی چونج دے اندر دریا چ نا سمندر چ پانی دا قطرہ لیا منہ وچ تے حضرت خضر علیہ السلام نے فرمایا موسیٰ آ جڑا تیرا تے میرا علم ہے نا اے رب دے علم نو اینا بھی نہیں گھٹا سکتا جنہ سے چڑی دے پانی دے منہ دے پانی نے سمندر نو گھٹایا اسی اینا بھی نہیں رب دے علم نو گھٹا سکتا فرمایا آ سمندر تے متناہی ہے نا کوئی حد ہے او دے سمندر تے لا متناہی نے تے جے اس چڑی دے ایک چنج پانی دے نال ایک قطرے دے نال سمندر نو فرق نہیں نہ پیندا تے میرے تے تیرے علم دے نال بھی رب دے علم نو کو فرق نہیں پیندا ساڈا علم کچھ بھی نہیں حضرت خضر علیہ السلام نے فرمایا کہ آؤ ہن میں تانوں توجیہ دساں تعویل دیواں کیوں میں تختی دا کشت او پشت تختہ اکھڑیا کیوں دے پشتے توڑے فرمایا کشتی سی مسکیناں دی مفسرین فرماتے ہیں کہ 10 بھائی سن کشتی دے مالک انہاں وچ 5 اپاہج سن معذور سن 5 تندرست سن پر ہن غریب حضرت موسیٰ کلیم علیہ السلام نو حضرت خضر نے دسیا کہ آ جڑے 5 نے نا ایک کمائی کر کے تے انہاں 5 نو بھی پال دینے تے اپنے آپ نو بھی پال دینے ہن مسکین ایتھے امام شافعی رحمت اللہ علیہ نے کہ بڑی محبت دا نقطہ ارشاد فرمایا حضرت امام شافعی رحمت اللہ علیہ فرماتے نے ایک ہوندے نے مسکین تے ایک ہوندے نے فقیر فرماتے نے مسکین تے فقیر دا فرق ہے قرآن نے دسیا کہ مسکینہ کل کشتی ہے مسکین او مسکینن ذا مطربہ پر جیڑا ہوئے نا فقیر او دے کل کچھ بھی نہیں ہوندہ پلے رزق نہیں بندے پنچھی تے درویش جنہ تقوی رب تے انہ رزق ہمیش تو تسی سبحان اللہ کر جا کے بولے آجائے درویش تے فقیر دا آ فرق ہوندہ ہے تے مسکین دا فرق ہے کہ مسکین کو تے پھر کچھ نہ کچھ ہے کشتی بھی ہے پر فقیر پلے کچھ بھی رکھ دا
دنیا دا مال رکھدا نوجوانوں میں تو مسکین تے فقیر دا فرق عرض کراؤں حضرت خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ با یزید بستمی رحمت اللہ علیہ آپ ایک رات نفل پہ پڑھ دینے اچانک اپنی ککھاں دی کلی وچ باہر آئے کہ مریداں نو فرمایا مینوں اج عبادت وچ لذت نہیں آ رہی انج لگدا ہے جویں میری کھلی وچ دنیا دی کوئی چیز ہے مریداں نے جا کے ساری کھلی دی صفائی کی تھی عرض کی تھی لجپالا کلی وچ کوئی دنیا دی چیز نظری ہی نہیں آئی حضرت خواجہ با یزید نے نفلوں دی نیت کی تھی سلام پھیر کے باہر آئے فرمایا مینوں لذت نہیں آ رہی انج لگدا جے فقیر دی کھلی دے اندر دنیا دی کوئی چیز ہے دوبارہ صفائی کی تھی کچھ نہ ملیا پھر جا کے نفلوں دی نیت کر کے باہر آئے فرمایا کچھ نہ کچھ ہے جدی وجہ تو مینوں عبادت دی لذت نہیں آ رہی مریداں نے جا کے ساریاں چیزاں چک کے صفائی کی تھی جڑے پہلے بستری اٹھایا کہ نوجوانوں ویکھیا بستر دے نیچے ایک کھجور دی گٹھلی ہے ایک کھجور دی گٹک ہے حضرت خواجہ با یزید بستامی نو پیش کی تھی آپ نے فرمایا آئیو کھجور دی گٹھلی ہے جدی وجہ تو مینوں عبادت دی لذت نہیں آ رہی فرمایا فقیر دی کھلی ہے ایتھے دنیا دیاں چیزاں دا کی کم ہے نوجوانوں سیال کوٹ والو قربو جوار دیانے والو پتہ چلیا فقیر دی کھلی دی اندر دنیا داری نہیں ہوتی جیڑا اصلی فقیر ہوئے او دنیا دے مال کٹھے نہیں کردہ عارفان دے سلطان حضرت پیر بہونے دا رنگ پیش فرمایا کہ آپ فرما دینے جو دیا مر رہنا ہوئے دیس فقیران کئی اوجے کوئی سٹے کتڑ کوڑا تے باغ اروڑی سہی اوجے کوئی دے گال علماء اسنو جی جی کئی ہتھ ڈور اساڑی او جیوں رکھے کیوں رہی فقیری کی ہے فقر کنوں کہندے فرما دینے جیوں دیاں ہی مر رہنا ہوئے تب ایس فقیران رہیے ہو یا تو چاہنا نہ کہ جوندہ بھی ہمیں پر مریا موتو قبل انت موتو مرن تو پہلے ہی مر جا جے بچنا ہی بھائی فنا دے ویچی بقائے جنہوں آنکھ لیا سمجھ آ جائے نا فرما دینے جے تو چاہنا کہ جوندیاں ہی مر جائیں تے جڑا پہلے ہی مریا ہوئے انہوں موت نے کی مارنا ہے اے جڑے بابیاں دے دربار زندہ نے نا اسے واسطے کہ انہوں موت مار ہی نہیں سکتی کیونکہ موت دے آؤں تو پہلے ہی مر گئے اندروں ہی مر گئے نفس نہیں مار دیتا خواہشات نہیں مار دیتا او جڑے مرن تو پہلے مر گئے پھر موت نے انہوں نہیں ماریا دیوے انہوں دیا قبرات ہی بل گئے فرماتے نے جون دیا ہی مر رہنا ہوئے تا دیس فقیران بھئیے ہو یہ چاہنا ہے فقیری دا بھیس پانا پھر فقیرہ چا بیٹھ صوفیاء فرما دینے کہ بچیاں چا بویں گا تے بچہ ہی بن جائے گا عورتہ چا رویں گا تے عورت ہی بن جائے گا سوچ عورتہ والی ہو جائے گی بادشاہاں چا بیٹھیں گا تے دنیا دار ہو جائے گا حریص لوگاں چا بویں گا تے حریص ہو جائے گا لالچیاں چا بیٹھیں گا تے لالچی ہو جائے گا گناہگارہ چ بویں گا تے گناہگار ہو جائے گا بدکارہ چ بویں گا بدکار ہو جاویں گا نیکہ چ رویں گا تے نیک ہو جاویں گا صحبت تالے ترا تالے کند صحبت سالے ترا سالے کند جو صوفیاء فرما دینے تو بیٹھے آئی چنگیاں کل کر
بیٹھے ہی چنگیاں کل کر نیکاں چ بیٹھ تاکہ نیک ہو جائیں بزرگاں چ بیٹھے گا تے بزرگاں والیاں سوچاں تے گلاں کرے گا بچیاں چ بیٹھے گا تے بچیاں والیاں کرے گا تے تو بیٹھے نیکاں چ کر تاکہ تو گلاں بھی نیکاں والا کرے تے تا دیس فقیراں بھئیے اگلی گل وقت تھوڑے آپ نے فرمایا او جڑا میں بچہ قتل کیتا سی نا اصل وچ او بچے دے میں دل دے اندر چھاتی مار کے بیٹھیا تے اللہ نے مینوں کشف دے ذریعے دسیا کہ او بچہ ازلی کافر ہے تے اونے رہنا بھی کافر ہے اس بچے دے ماں باپ نو دے نال پیار بڑا علماء فرما دے کہ اس بچے دا نام سی شمعون بعد نے حسون لکھیا او دی ماں دا نام سی سہوی بعد نے دا نام رحمی لکھیا تے او دے باپ دا نام سی سلاس بعد نے عریض لکھیا آپ نے فرمایا کہ بچہ کافر سی ازلی طور تے اللہ نے او دے متھے تے لکھ دیتا سی کافر ہے انہیں رہنا بھی کافر سی ماں باپ نے اپنے بچے نہ پیار اتنا سی کہ جدو بچے نے جوان ہونا سی تے انہیں اپنے ماں باپ نے بھی کافر کر لینا سی تے ماں باپ نے اپنی اولاد دی محبت دی وجہ تو کافر ہو جانا سی تے آپ نے فرمایا کہ میں وہ بچہ ہی قتل کر دیتا اللہ دے حکم دے نال کہ نہ روے نہ دے ماں باپ دی وجہ تو کافر ہون تائیوں رب نے قرآن چ فرما انما اموالکم و اولادکم فتنہ فرمایا مال تے اولاد فتنہ ہے کدے کدے ویکھیا اولاد دی محبت وچ بندہ کی کر جاندا ہے سنو میرے نبی نے ارشاد فرمایا ان الولد مبخالۃ مجبانۃ میرے نبی نے فرمایا بے شک اولاد بخل تے بزدلی دا سبب ہوندی ہے غور کریا جو میری گل توجہ ہے میرے نبی دی حدیث پاک دا مفہوم سنو فرمایا بے شک اولاد مبخالۃ انسان بخیل بنا دیندی ہے کنجوس انسان کہندا آ دولت میں اپنی اولاد لی کمائی ہے انہوں میں مسیت بنا دیتی تے بچوں دا کی بنے گا اولاد دی خاطر انسان اپنا پیسہ اللہ دی راہ دے بھی خرچ نہیں کردا انسان بخیل ہو جاتا ہے جی میں اللہ دی راہ خرچ کر دیتے تے میری اولاد دا کی بنے گا تے مجنبۃ انسان نو بزدل بھی بنا دیندی اولاد جتھے انسان کو چپ نہیں نہ کیتا جاندا اولاد دی وجہ تو بندہ اوتھے بھی چپ کر جاندا بزدلی وکھا دیندے جہاد تے نہیں جاندا کیوں میں مر گیا میں گرفتار ہو گیا تے میرے بعد میری اولاد دا کی بنے گا گرامی قدر حضرات انسان اولاد دی محبت کی نہیں کروا دیندی علماء نے فرمایا کہ وہ بچہ چکے ہے تے چھوٹا سی مگر ڈاکواں دے نال رہندا سی تے علاقے چ ڈاکے چھوٹے موٹے ڈکیتیاں کردا سی گناہگار بھی بڑا سی ہے بھی کافر اودی وجہ تو اودی ماں باپ نے بھی کافر ہو جانا سی آپ نے او بچہ ہی مار دیتا اور حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما فرماتے ہیں اس بچے دے مرن تو بعد او دے بدلے چ اللہ نے او دے ماں پیاں نو ایک بیٹی عطا کیتی اس بیٹی چ 70 نبی پیدا ہوئے بولو سبحان اللہ ویکھ رب دے حضرت خضر علیہ السلام دی نگاہ کتھے تک کم کر رہی سی ویکھ والی دی نگاہ فرمایا میں تے انہوں مار دیتا پر او دے ماں باپ نو اللہ نے اولاد عطا کیتی تے بیٹی عطا کیتی او دے جو 70 نبی پیدا ہوئے میری ملت نوجوانوں پتہ چلیا کہ اولاد دی تربیت انسان نو چنگی کرنی چاہیے ہے نا تاکہ کدھر اولاد دی وجہ تو انسان نو شرمندگی دا سامنا نہ کرنا پڑے آئیے اگلی بات سنیے آپ نے فرمایا کہ او جڑی میں دیوار سدھی کیتی سی نا پینڈ والے سانو کھانا تے نہیں کھلایا پر سانو پینڈ والے نہ کی لگے اساں تے دیوار والے عمل ویکھنا سی عرض کیتی حضور او دیوار کی نہ دی آپ نے فرمایا 2 یتیم بچے سن ایک دا نام سی اسرم تے ایک دا نام سی سریم باپ دا نام سی کاشہ فرمایا دیوار کیوں سدھی کیتی آپ نے فرمایا کہ وکان ابوہما صالحا اس جملے تے غور کرے فرمایا دیوار اس واسطے سدھی کیتی کہ اس دیوار دے نیچے انہاں دے باپ نے مرن تو پہلے ایک خزانہ دفن کیتا سی
بچے اجے چھوٹے تے یتیم نے اگر دیوار گر جاندی تے لوگاں نے خزانہ لے کے چلے جانا سی تے لوگاں لٹ لینا سی خزانہ تے میں دیوار اس واسطے سیدھی کیتی کہ جب تک دیوار ٹھیک رہے گی بچے جدوں جوان ہون گے انہاں نوں پتہ چل جائے گا کہ دیوار دے نیچے ساڈے باپ نے ساڈے لئی خزانہ دفن کیتا ہے اپنی دیوار ڈھان گے تے خزانہ رکھن گے تے گزارا سونا ہو جائے گا حضرت موسیٰ نے فرمایا پر انہاں تے بھلا کیتا کیوں جملہ سنو خضر نے فرمایا وکان ابوہما صالحا اس واسطے کیتا کہ انہاں دا ابا بڑا نیک سی انہاں دا ابا بڑا نیک سی اگلی گل حیرت والی سنو مفسرین فرماتے ہیں اونا بچیاں دا باپ نہیں سی اونا دے دادا پھر دادے دا باپ پھر باپ دا دادے دا باپ دا دادا فرماتے ہیں کہ او جڑا نیک سی نا باپ او بچیاں دی 7ویں پشت وچ سی پچھلی 7ویں پشت وچ او نیک سی تے حضرت خضر فرماتے ہیں اس نیک ابے دی وجہ تو میں انہاں تے نیکی کیتی پتہ لگیا ابا نیک ہوئے نا تے اولاد نو صلہ ملدا ہے اولاد نو صلہ ملدا ہے جے باپ نیک ہوئے اس واسطے اللہ نے قرآن مجید فرقان حمید کے اندر بھی فرمایا لہا ما کسبت وعلیہا مکتسبت انسان دے سامنے او ہی ہوندا بیجی ہے کٹ دے جو بیجے گا اوہی کٹے گا تے تو بیجی نیکیاں تیریاں اندہ نسلاں بھی تیریاں نیکیاں دی وجہ تو پھلن دے پھولن یاد رکھا میری ملت نوجوانوں میں ہمیشہ جملہ بولنا اولاد او نہیں کر دی جو ماں باپ کہندے نے اولاد او کر دی جو ماں باپ کر دے نے باپ نماز پڑھے گا پتر ویکھ کے ضرور پڑھے گا بچہ چھوٹا بھی ہوگا نا بالکل چھوٹا 2-4 سال دا انہوں نماز دا پتہ نہیں ہوندا مگر جدو باپ نماز پڑھے ماں نماز پڑھے تے بچہ مسلح تے کھلو کے او بھی اومیں دیا ادامہ کر دے حالانکہ انہوں پتہ تا نہیں نہ ہوندا کہ نماز کی ہے مگر وہ پڑھ دے پتہ چلے اولاد او کر دیئے جو ماں باپ کر دے نے تو گرامی قدر حضرات پھر ہوئے نہ تے بندہ کرے ہی نیکی پتہ چلے آج 7ویں پشت چ باپ نیک ہوئے تے نسلہ نو دا فائدہ مل دے کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور اقبال بزرگان دین دے بھی نے وہ فرما دینے کہ باپ نیک ہوئے تے صرف اولاد نو نہیں او دی اولاد نو بھی سیدھا مل دے تے نیک انسان دی وجہ تو اللہ او دے ہمسائیں دے اتے بھی کرم کر چھڑ دے ایک نیک ہوئے ہن آئیے میں دیتے چند دلائل عرض کرا گرامی قدر حضرات فرمایا گیا کہ اللہ انسان نیک ہوئے تے او دی اولاد او دی ذریت دی حفاظت بھی کر دے انسان جدو گناہ کر دے نہ تے یہ سوچ دے کسے نو پتہ نہیں پڑھیا نہیں نہ گیا تے کی کہندہ بچ گیا جب پولیس نے نہیں نہ پکڑیا تے انسان سوچ دے میں بچ گیا کوئی فکر نہیں پر انسان یاد رکھی تیرا گناہ کدھر لکھیا گیا تو بھول جانا گناہ کر کے بھی او ذات جڑی تینوں ویکھ رہی او نہیں بھول دی نہ تیری نیکی بھول دی ہے تے نہ تیرا گناہ بھول دی ہے مولانا روم رحمت اللہ علیہ فرما دینے مثال انجے دنیا دی جی میں کنواں ہوندا ہے فرما دینے کنویں دے وچ آواز دئیے تے پلٹ کے آندی ہے انجی انسان دی نیکی بھی پلٹ کے آندی ہے تے گناہ بھی پلٹ کے آندہ ہے تیری نیکی تینوں ادا ثواب تے ملے گا مگر ہو سکتا ہے اجر تیری اولاد نو مل جائے انہوں نہ ملے تے اگلے تیرے پوتریاں نو مل جائے انہوں نہ ملے تیرے پوترے دے پوتریاں نو مل جائے اجر ضرور ملے گا کیونکہ تے پلٹ کے آواز آندی ظاہری طور تے انسان کہنا میں گناہ کر لیا ہے کسی نے پتہ نہیں چلیا بچ گیا مگر وہ بچیا نہیں آپ فرماتے ہیں جدو سورج طلوع ہوتا ہے نا یا غروب ہوتا ہے اس ویلے دیوار دا سایہ بڑا لمبا دیوار تو سایہ دور چلا جاتا ہے تے دیوار چمت سمجھ دیئے میرا سایہ میں تو دور ہے آپ فرماتے ہیں پر جدو سورج جیوں نصف نہار تے دوپہر ویلے آندا نا سورج جدو اوپر آندا ہے کہ او دیوار دا سایہ سمٹ کے تے دیوار دے نال چمٹ جاتا ہے آپ فرماتے ہیں انجی انسان دا گناہ کدے کدے دور چلا جاتا ہے پر ایک ویلہ آندا ہے کہ او دا گناہ ٹردا او دی ذات نو چمٹ جاندا انہوں کدے نہ کدے او دی پکڑ ضرور ہو جاندی ہے کسے نہ کسے صورت دے اندر لہا ما کسبت وعلیہا مکتسبت قرآن دا فیصلہ ہے تو پتہ چلے آ کہ انسان دی نیکی بھی او دے تک پہنچ دی ہے تے گناہ بھی او دے تک پہنچ دا ہے
توجہ۔ اور اتھے آ کے علماء نے ابھی بیان فرمایا، فرماتے ہیں کہ جڑے پاکاں دے کام ہوندے نا، نیکاں دے کام، مولانا روم فرماتے ہیں کار پاکاں راہ کے آسعد خود مگیر، گرچہ باشد در نوشتن شیر و شیر۔ فرماتے ہیں پاکاں تے نیکاں دے کام وے کہ کدھرے انہاں دے کاماں نو اپنے ورگا نہ سمجھ لیں۔ موسیٰ علیہ السلام سمجھے کہ حضرت خضر کی پہ کر دینے، ایتے غلط ہے، پر جدو انہاں دسیا کہ میں کیوں کیتا ہے، پھر حضرت موسیٰ نو خبر ہوئی ہاں ٹھیک پہ کر دے سن، میں نو غلط سمجھ آ رہی سی۔ فرماتے ہیں پاکاں دے کام وے کے اپنے تے قیاس نہ کر کہ ہورے اے میرے ورگا ہی نے، نہیں نہیں۔ فرماتے ہیں لفظ مولانا روم فرماتے ہیں لفظ شیر لکھیا نا، شیر، وہ شیر بھی پڑھیا جاندہ ہے تے شیر بھی پڑھیا جاندہ ہے، دیکھن چک جیسا ہی ہے، پر شیر درندہ ہوندہ ہے تے شیر دا مطلب دودھ ہوندہ ہے۔ تے فرماتے ہیں ویکھ دوں لفظہ چ فرق کنا ہے، پر ویکھن چ ایک جیسے۔ فرماتے ہیں انج نیک تے عام بندے دا فرق ہوندہ ہے، دیکھن چک جیسے لگ دینے، مگر کماں دا بڑا فرق ہوندہ ہے۔ تے مثال دیکھے آپ فرماتے ہیں کوئی دکاندار سی نا کریانے دی دکان، تے انہیں توتا رکھا جڑا توتا گلہ کردہ سی، رات ہوتا بول دا سی، تے انہیں گلہ کرنیاں تے گاہکاں دا دل لبھانا، گاہک بڑے راضی رہنے، تے دکاندار نے جدو کدے چلے جانا نا، تے توتے نو کہنا ذرا میری دکان دی حفاظت کریں میری دکان دی، تے جے کسی آگے کسی چیز نو ہاتھ لانا تے توتے کہنا خبردار مالک ایتھے نہیں تے کسی چیز نو ہاتھ نہیں لگانا، توتا دکاندار ہی بن گیا۔ مولانا روم فرماتے ہیں ایک دن دکاندار کدھر گیا تے توتا رکھوالی پیا کرے تھے، اچانک ایک بلی چوہے دے پیچھے دوڑی، توتا ڈر کے اڑیا تے ایک تیل دا کنستر او دے نال ٹکرایا تے کنستر زمین تے ڈگا، تیل ساری دکان تے رڑ گیا، ہر چیز ہی خراب ہو گئی۔ دکان دا جدو آیا تے انہیں ویکھیا توتا بیٹھا ہے، انہیں تیل روڑیا، انہیں تھپڑ ماریا، او توتے دے سر دے وال جھڑ کے گنجا ہو گیا۔ توتے نو انہا غصہ لگا انہیں بولنا ہی چھڑ دیتا، وہ دے گاہک بھی گھٹ کے جڑے سارا دن گلاں توتے دیاں سنن واسطے بیٹھے رہندے سن، وہ بھی چلے گئے۔ توتا چپ کر کے عرصہ دراز گزر گیا، انہیں بڑا منایا پر توتا مننے نہ، بول ہی نہ۔ اچانک ایک توتا بڑا افسردہ ہو کے بیٹھا تے دکان دے سامنے ایک فقیر گزریا، منگتا گزریا، سائل گزریا، او سر تو گنجا سی، او سوالی سر تو گنجا سی۔ تے مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں توتے نے جدو گنجے نو ویکھیا تے انہوں ویکھ تے ہنس پیا، تے ہنس کے کہندا تو بھی تیل روڑیا سی، تو بھی تیل ہی روڑیا سی۔ آپ فرماتے ہیں کہ او سمجھیا کہ آ بھی میرے ورگا تے میں بھی اے دے ورگا۔ آپ فرماتے ہیں کسی دا ظاہر وے کہ آ نہ سمجھ بیٹھی، آ جڑا نیک پیا کم کردہ ہو سکتا ہے، میں بھی کرا تے میں بھی انج دا نیک ہو جاواں۔ آپ فرماتے ہیں نہیں اندروں نیک ہو، ظاہری طور تے نہیں۔ آپ فرماتے ہیں کدے کدے دنیا دار بھی نیکاں ورگا بنن دی کوشش کردا ہے، او بھی بھیس وٹا لیندا ہے کہ مینوں بھی لوگ ولی آکھن، میرے بھی لوگ بڑے قصیدے، مینوں بھی لوگ مرید مینوں میرے بنن۔ آپ فرماتے ہیں نا انج پیریاں مریدیاں تے انج نیک نہیں ہونا، فرماتے ہیں اندروں نیک ہو، ادرو نیک ہو۔ آپ ارشاد کی فرماتے ہیں، مثال دے کے فرماتے ہیں نبیان نے موجدے وکھائے تے جادوگراں جادو کیتے تے کام تے دو میں اکو جیسن۔ فرعون تے جادوگراں نے رسی دے سپ بنائے تے موسیٰ نے اپنی سوٹی دا سپ بنایا تے کام تے ایک جیسا۔ تے آپ فرماتے ہیں جنہوں روحانی بیماری ہوئے نا وہ سمجھدا وہ بھی جادوگر ہے تے وہ بھی جادوگر ہے۔ آپ فرماتے نہیں کام دعا دے ایک جیسے نے، پر اونا دا جادو ہے، پر نبی دا موجزہ ہے، نبی دا کمال ہے۔ گرامی قدر حضرات اتھے آکے بعد عاشق ارشاد فرماتے ہیں، اولیاء اللہ ارشاد فرماتے ہیں حضرت خضر علیہ السلام نے اپنے راز نہیں کھولے۔ آپ فرماتے ہیں بزرگ فرماتے ہیں اخفاء الاسرار من الابرار، فرماتے ہیں راز نو رازی رکھنا اے اللہ والیاں دا طریقہ ہے، ابرار دا طریقہ ہے۔ صوفیاء فرماتے ہیں کہ تو چاہنا ہے راز چھپیا رہے، کہ جڑا راز اپنے دشمنہ کو چھپانا اپنے دوستہ کو بھی چھپایا کر۔ فرماتے ہیں سارے راز سارے نو نہیں دسی دے، کہ آری بلا لوگ فرماتے ہیں جڑے محرم راز حقیقت دے اور راز حقیقت کھول دے نہیں، کہ نہ نہیں وکھیا او کرن گلاں
جنہ ویکھ لیا او بول دئی نہیں۔ حضرت خضر نے راز سینے چ رکھے کھولے نہیں، کھولے ادوں جدوں ضرورت پئی تے میاں صاحب فرماندے نے جس وچ گجی رمز نہ ہوئے درد مداں دے حالوں بہتر چپ محمد بخشا سخن اجے نالوں تے میاں صاحب فرماندے نے چپ رویں تے موتی مل سن صبر کرے تے ہیرے پاگلا ملوں رولا پاویں نہ موتی نہ ہیرے۔ فرماتے نے چپ رہنا سکھ اپنے راز اندر رکھ۔ فرماتے نے اندر زمین دے دانا جاوے تے پھر دانا زمین دے وچ روے پھر او دے چو پودا نکلدا ہے پھر درخت بندا ہے پھر پھل لگدا ہے۔ فرماتے نے جے تو بھی چاہنا ہے کہ تینوں پھل لگے تے پھر راز نو اندر رکھیا کر۔ فرماتے نے سونا چاندی ہیرا لال جواہر اے او پہاڑ دی کان دے اندر رہندے نے پھر مل پیندے نے۔